نرم ہے بس جگہ سخت بھی ہے. ہاں جی نرم ہے. ادھر کرو جی ہونا دا جی ہاں ادھر آ بھائی چاچا کی نام ہے جی اس دا جی؟ ابراہیم. ابراہیم تہاڈا کی نام ہے جی؟ عمران. کیڑی جگہ تو آیا جی؟ اسی بائی چک تو. بائی چک صحیح. تے یہ پیدائشی طور تے ویسنو جی؟ ہاں جی اللہ پاک کرم کرے گا جی انشاءاللہ. ڈاکٹران تو انہوں کی یہ دا مشورہ دیتا اپریشن دسیا ڈاکٹر کی کہیں اپریشن دسیا یہ دے کوئی انہوں دسیا کوئی دا کوئی مسئلہ مسائل یا کوئی نہیں بس خطرات نہیں خطرات اڈے دا نہیں دسے ہاں تے بس مطلب یہی ان کا اپریشن کریں گے مطلب جڑا خطرہ سی گا وہ نہیں ہے کہ جی میں بچے نے ہوندا بھی ڈیمیج ہوندا خطرہ ہو جائے دماغ چ پانی وہ چیزاں نہیں ہے. اللہ پاک کرم کرے گا کوشش کرنے جی انشاءاللہ اللہ کامیابی دے گا جی.